نال ہی بارڈر اے۔ لاہ کے چیک کرن ڈیا اجے پاکستانیاں دی نشانی۔ اوئے۔ اوہ بڑا اے، بڑا۔ پٹرول تے بہت اے۔ We are just enjoying this beautiful weather, weather, weather. ایہہ ویکھ سکدے او ساڈے پنجابی بھراواں نے مونجیاں شونجیاں لا دتیاں نیں۔ السلام علیکم جی، اج دا ولاگ کردے آں جی شروع۔ تے کی حال چال اے میرے دوستاں دا سب؟ میں امید کرنا سارے دوست احباب بالکل ٹھیک ٹھاک ہوندے، ہسدے وسدے ہوندے۔ تے سارے دوست ایہہ سوچدے ہونے کہ میں ولاگ جیہڑا پنجابی چ کیوں شروع کیتا اے۔ تے یارو، ایہدے پچھے وی اک ریزن اے۔ اک دوست ہاشم صاحب نیں، اوہناں the message آیا کہ سر، تسی اپنے ولاگ جیہڑے نیں اوہ پنجابی چ کریا کرو۔ تے اج تسی دسنا مینوں کہ پنجابی چ ولاگ جیہڑا کس طرح تہانوں لگدا اے۔ اگر چنگا لگے گا تے اج توں بعد جیہڑا ساڈا ولاگ ہوندے، اوہ پنجابی چ ہوندے۔ اگر تسی ساڈا چینل سبسکرائب نہیں کیتا تے چینل کر لو سبسکرائب تے بیل آئیکن تے کر لو کلک، تاکہ آن والیاں ساریاں ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ تو کیا حال چال ہے دوستو، کیسے ہیں؟ میں امید کرتا ہوں کہ میرے سارے دوست احباب بالکل ٹھیک ٹھاک ہوں گے، ہسدے وسدے ہوں گے۔ دیر ہو گئی ہے کہ زبیر صاحب نال ملاقات نہیں ہوئی، تے اج کرنے آں زبیر صاحب نال ملاقات تے شغل لانے آں تے شغل تہانوں فیر دکھانے آں لگا۔ چلو جی، فیر چلنے آں۔ رضوان صاحب جیہڑے نیں باہر انتظار کر رہے نیں تے رضوان صاحب ول چلنے آں، فیر کرنے آں۔ سفر ساڈا ہو گیا جی شروع، زبیر دی طرف جا رہے آں اسی۔ تے موسم باہر دا کافی بہتر اے۔ بارش ہوئی سی کل کافی، تے اج سورج وی نکلیا، لیکن موسم اج بہت ہی پیارا اے۔ پنڈاں والے بن گئے او؟ ہاں، پنڈاں والے بن گئے آں جی۔ سورج آپ دیکھ سکتے ہیں، ہم بالکل میرے اوپر کھڑا ہے۔ تے پنڈاں والے بن گئے آں۔ سانوں باہروں دوست احباب کہہ رہے نیں جی، پنجابی چ ولاگ کریا کرو، تے اج دا ولاگ پنجابی چ ہوئے گا۔ ہرا بھرا پنڈاں دا ماحول چیک کرو جی۔ ایہہ ساڈے نال ہی بارڈر اے، ساڈے وسدے پنجاب، ایہہ پنجاب وی ساڈا بھرا تے اوس سائیڈ تے جیہڑا اوہ وی ساڈا بھرا۔ بڑی یاد آندی اے سانوں اوس سائیڈ تے جیہڑے ساڈے بھرا نیں، جیہڑے ساڈے بھرا انڈیا چ نیں۔ ایہہ بارڈراں نوں ختم کیتا جائے۔ ایہہ بارڈر ختم ہوندے تے ساڈیاں یاریاں ودھ جاندیاں۔ ساڈے یار کچھ اوس پنجاب توں سانوں میسج کردے نیں کہ بھراؤ تسی لو فرام انڈیا، اس طرح دے میسج آندے نیں تے فیر بڑا دل خوش ہوندا اے یار۔ تے ایہہ جی تہانوں ہن دسنے آں مراجکیاں دی رونق۔ تسی کتے دنیا دے نقشے تے چیک کرو، مراجکے اک برانڈ بن گیا جی۔ بہت زیادہ دکاناں کھل گئیاں نیں، سکول نیں ایتھے۔ مراجکے اب قصبہ بن گیا۔ ایہناں نوں ہا تاریخی سکول اے، مراجکے دا تاریخی سکول اے۔ اذان۔ صلی اللہ علیہ وسلم۔ یہاں پہ HBL کی برانچ بھی ہے جی۔ تے ساڈے مراجکے نے بہت زیادہ ترقی کر لئی اے جی۔ ایہہ اک پنڈ توں قصبے دی شکل اختیار کر گیا اے۔ بہت زیادہ دکاناں نیں ایتھے، بہت زیادہ لوکاں دا جیہڑا کاروبار اے اوہ ایتھے جڑیا ہویا اے۔ تے زیادہ تر جیہڑا مراجکے وے اوہنوں پٹھاناں نے جیہڑا نا اوہ کیتا ہویا اے۔ ویکھو نا ایتھے ترقی کر گئی، لا پیزا وی ایتھے آ گیا جی۔ ایہہ واہ پیزا، واہ۔ گوشت کی دکانیں ہیں یہاں پہ۔ ایتھے گڈیاں صحیح کرن دیاں دکاناں چیک کرو، سٹیشن چیک کرو، ہیں۔ اینا کچھ ایتھے کہ تہانوں کی کی دسیے۔ پٹرول پمپس ایتھے آ گئے نیں۔ تے ایہہ تے ہن پنڈ رہے ہی نہیں، ایہہ پنڈاں دا ماحول جیہڑا نا اوہ وی شہری ماحولاں چ تبدیل ہو گیا۔ لوک، ایس سائیڈ دے لوک مونجی لا رہے نیں۔ ایتھے آرے وی ہے جی، آرے۔ تے اگلے پٹرول پمپ تے چلاں گے تے اوتھے جا کے پٹرول گڈی چ پاواں گے۔ گڈی دا سوئچ وی فری ہو گیا اے۔ فری اے۔ ہر چیز فری اے۔ جیہدا دل کرے۔ رضوان صاحب اینے خدمت خلق کر رہے نیں، گڈی رستے چ کھلوتی ہوندی اے دروازے چ، جیہڑا مرضی لے آئیے، اوہناں سوچی فری کرا رہنا کہ جاؤ لے آؤ۔ تے اینے دیانتدار، امانتدار، شرافتدار، ایہناں چ کوئی وی چیز انج نہیں پائی جاندی۔ چل جھوٹا۔ لو جی، ایتھے تہانوں میلے دا وی وکھانے آں۔ آہ میلہ لگا جی۔ زندگی دی چس لوو۔ واہگے آ گیا جی، واہگے، واہگہ بارڈر نہیں، واہگے آ گیا، واہگے۔ تے واہگے میلہ لگا جی۔ پٹرول اے، پٹرول یار۔ پٹرول رضوان صاحب چیک کرن لگے نیں جی، پٹرول پورا ہویا، ٹھیک اے۔ لا کے چیک کرن ڈیا جے پاکستانیاں دی نشانی۔ اوئے۔ اوہ بڑا اے پٹرول۔ پٹرول تے بہت اے۔ ٹھیک نہیں؟ ہیں؟ ایہہ ویکھ سکدے او، ساڈے پنجابی بھراواں نے مونجھیاں شونجھیاں لا دتیاں نیں۔ ایہہ جے جی پنڈاں دا ماحول۔ We are just enjoying this beautiful weather, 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 weather. کیا بات اے جی۔ موسٹلی زیادہ تر جگہ تے جیہڑا نا مونجھیاں لگ گئیاں نیں، کجھ جگہ رہ گئیاں نیں۔ ایتھے وی لگ گئی جے مونجھی۔ 10 دفعہ بولو۔ ایہہ چھوٹی جیہی مسجد ساڈے کول، ایتھوں تھوڑا فروٹ لیا، فروٹ نوں جیہڑا نا اوہ کرنے آں۔ بہت پرانی اے، ایہنوں ذرا اگر پانی ہے تے اوہنوں صاف کریے تے کھائیے۔ رضوان صاحب کرن ڈئے جی ایہنوں صاف۔ اک دو امب لئے نیں تے دو ای ناشپاتیاں۔ اک امب تے ناشپاتی رضوان صاحب کھان تے، ہاں، تے اوہی اے جیہڑا تینوں اوہنے کہیا سی۔ ایہہ مار گیا چول، بڑی بھیڑی چول ماری نے۔ چولاں تے فیر وجدیاں نیں نا، چولاں وجدیاں نیں جدوں۔ پاپی توں نوں کہہ پھڑ کے تے وچ رکھ لے۔ مینوں تے ایہہ کہ صحیح ہوئے گا۔ چلو جی، کھانے آں فیر۔ میں تے ناشپاتی نوں جڑاں گا۔ ناشپاتی، ناشپاتی۔ کرن گے نا، پوری نہیں پئے گی۔ ہاں جی، گل اے، رضوان صاحب نال بے ایمانی ہو گئی اے۔ امب اوہنے چٹا چونسا دینا سی تے لنگڑا لولا دے اڑیا۔ امب اوہدے کول آ لئے نیں جی چٹا چونسا، امب اوہنے لنگڑا لولا دے اڑیا، ٹیسٹ کوئی نہیں ہیگا۔ چلو یار۔ پانی کافی زیادہ اے۔ لو جی، اسیں جاہر پہنچ گئے آں۔ جاہر جیہڑا 1 کلومیٹر دور اے، گڈگور اگے صرف 1 کلومیٹر رہ گیا جی۔ ایہہ جی لیٹے آں۔ زبیر پہنچ گیا جی، پہنچ گیا۔ ایہہ جی زبیر صاحب، جیہڑا آفٹر اے لانگ ٹائم میرے سے ملاقات ہو رہی ہے۔ ہاں لو۔ یہ پلان کر رہے ہیں ہم کچھ کرنے کے لیے نئی چیز۔ کچھ نہیں۔ ایتھے کجھ نہیں ہونا۔ ایہہ جی زبیر دا گھر جے۔ چل کر رہیا زبیر وی، چل کر رہیا۔ زبیر نوں آ گئی کال۔ شغل لگا رہیا جی۔ ایہہ تبصرے ہو رہے نیں، تبصرے۔ چس لے رہے نیں زندگی دی، واللہ کریم۔ کھانے آں ہن، ٹائم ہو گیا جی، چلیے باہر کوئی کھائیے پیے، ہیں۔ اچھا، اوئے زبیر، اوئے۔ زبیر نوں پتہ چل گیا نا ہن۔ ہیں، نال ای وے۔ اوئے، اوتھے عینک رہ گئی اندر میری یار۔ جائیں یار۔ او مہنگی عینک یار۔ جائیں پھڑیں یار۔ زبیر پھڑیں۔ ایہہ گڈی لین آئے ہاں جی رضوان صاحب دی گڈی۔ زنگ تے فیر پتر پیندے نیں جدوں کسے کول گڈی کھلاری اے۔ اوئے یار۔ کم لگ گیا، رضوان صاحب نے لا اڑیا کم کوئی نہ کوئی۔ کتے سپیئر پارٹ تے نئیں ایہدے چینج ہو گئے؟ سپیئر پارٹ سب چینج ہو گئے جی ایہدے۔ زبیر نے چینج کروا لئے نیں سپیئر پارٹ۔ Change, change. ہے، 250 ہویا۔ اس بار نہیں چلائی۔ چلائی ایہنے بڑی اے، لیکن جھوٹ بولدا پیا کہ میں چلائی نئیں۔ نئیں؟ زبیر، ویسے مینوں لگدا تیرے سپیئر پارٹ سیل کر چھڈے۔ اوہ ایہدا چیسی نمبر چیک کر اوئے۔ رضوانیا۔ رضوانیا دا چیسی نمبر چیک کر لے۔ چیسی نمبر چیک کر لو ایہدا۔ کر لو ڈیسائیڈ فیر۔ اج تہاڈی خیر ہو۔ ایہہ تے لاہور the rate وی نئیں آ۔ بریانی کھا لئیے فیر۔ اوہ وی نئیں آیا۔ میں کباب نئیں کھانا۔ دو ہاف بریانی، چکن ہے، چکن ہے، منگوا لو۔ چلو منگواؤ یار، فیر منگواؤ۔ دو ہاف بریانی تے اک ہاف چکن چاپ۔ چل جلدی آ جی۔ رائتہ آ گیا، سلاد آ گیا۔ ہیں؟ نئیں، ایہدے وچ پیاز۔ لمبے منہ والے۔ ایہہ اوہ زبان اے جیہدا کوئی ٹیسٹ نئیں۔ انجوائے کرو یار۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بریانی آ گئی اے جی۔ زبیر، کلیاں نئیں کھانی یار۔ پنجاب دی بریانی چیک۔ گوڈیاں دے بندے۔ کھا لیندے آ۔ کھا ہاں بھلا، کس طرح کھانی۔ ہائے ہائے۔ مزہ آ گیا۔ خوش ہو نا؟ عیاشی کردے او ساڈے ہوندے۔ ایہہ نئیں ہن چھڈنا۔ ختم ہو گیا۔ تیزاب پی رہے آں۔ یاد آ جاندا وی ہے۔ ایہہ تیزاب پی رہے آں جی۔ پاکستانی قوم جو ہے، پاکستانی قوم کی صحت کے اوپر یہ ایٹم بم ہے۔ پی تسی فیر وی جاندے او۔ یہ مجبوری ہے۔ ہائے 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 ہائے، تن کپ چائے، آئے ہائے، آئے ہائے۔ چائے، آئے اوئے، چل چک لے اک چاہ۔ آہا ہا ہا۔ کیا بات۔ کھانی، مکھن لے آواں؟ صحیح جگہ لے کے آ جا۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا لیول کی چائے ہے یہ۔ لوکل والے ہیں کوئی؟ لوکل والے لے کے آئیں کوئی؟ چنگی تیز چینی تے تیز پتی ہے زبان۔ کیا ہو گیا جی؟ بسکٹ وی آ گئے جی۔ ہیلو۔ کنے کو لین دینی اوئے؟ اس پیر نوں۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ ہوراں دے۔ نال نال چلنیاں ساریاں چیزاں۔ میں پئی او ویڈیو، میں ویڈیو لبھدی پانی کنے میرے۔ ہن سر ولاگ کر سکدے۔ ہلو، کھول۔ شاہ انوار نے۔